ہاں، عیداں تے شبراتاں آئیاں تے سب لوکی گھراں نوں آئے، او نہیں آئے فیر محمد، او جیہڑے آپ ہتھیں دفنائے۔ جنے وی مسلمان کلمہ محمد دا پڑھنے آئے، اس دنیا فانی توں چلے گئے نیں، اللہ پاک اوہناں دے صغیرہ کبیرہ گناہ معاف کرے، اوہناں دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل کرے، اوہناں دی مغفرت کرے، اوہناں نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ آمین ثم آمین۔